توحید کنوں آمدے نے آج کئی لوگ آمدے نے اے جی جیڑا بندہ کہندا ہے رب ایک ہے او بھی بندہ اللہ دی توحید نو مند ہے جیڑا کہندا ہے اللہ ایک ہے او بھی اللہ دی توحید نو مند ہے لہذا اگر وہ کہندا ہے اللہ ہے تے اللہ ایک ہے انہوں اسی مشرک نہیں کہہ سکتے ان ذرا توجہ فرمانا رب نے مینوں تانوں کی سبق دیتا ہے ذرا سارے لائٹ آ گئی ہے تے تسی بھی ماشاءاللہ ذرا کو ہوش دی اندر آ کے کلمہ پڑھو ہاں لا الہ گج کے بولو سارے آپ پچھوں تک آواز ہونی چاہیے لا الہ اچھا میں پہلی بار تواڈے کو لایا تے میں ویکھنا چاہنا تواڈے چ کنی کو تڑپ ہے ذرا گج کے بولو ہاں لا الہ الا اللہ ہونے دا معنی کی ہے تر لفظی ترجمہ دا نہیں کوئی معبود مگر اللہ نہیں کوئی معبود مگر سارے بولو نہیں کوئی معبود مگر کی مطلب نکلیا رب آندہ پہلا غیران دی نفی کر پھر میرا اقرار کری پہلا غیران دی نفی کر پھر میرا اعلان کری پہلا غیران دی تردید کر پھر میرا اعلان کری ہون اس کلمے دے اس جود تو مسئلہ اے سمجھ آیا ایک بندہ کہندہ ہے اللہ ایک کے اللہ ایک کے اللہ ایک کے لیکن وہ نفی نہیں کرتا اے نہیں کہندہ کہ رب تو علاوہ کوئی معبود نہیں اے نہیں کہندہ اللہ تو علاوہ کوئی حاجت روا نہیں اے نہیں کہندہ اللہ تو علاوہ کوئی مشکل کشا نہیں اے نہیں کہندہ رب تو علاوہ کوئی داتا نہیں اے نہیں کہندہ اللہ تو علاوہ کوئی گنج بخش نہیں اے نہیں کہندہ رب تو علاوہ کوئی اولادہ دین والا نہیں اے نہیں کہندہ رب تو علاوہ کوئی نفع نقصان دین والا نہیں اے نہیں کہندہ رب تو علاوہ کوئی عزتاں تے ذلتاں دا مالک نہیں اے نہیں کہندہ رب تو علاوہ کوئی زندگی دے موت دا مالک نہیں ان جلان کر دے ہم دے اللہ ایک کے اللہ ایک کے اللہ ایک کے پر غیران دی تردید نہیں کردا رب کعبہ دی قسم مسجد دے اندر بیٹھ کے اعلان کرنا وہ بندہ موحد نہیں ہو سکتا توحید پرست نہیں ہو سکتا کلمہ دس رہا ہے لا الہ الا اللہ دس رہا ہے تو مومن او تو بنے گا موحد او تو بنے گا توحید پرست او تو بنے گا یہ تو پہلا غیران دا رد کرے گا پھر اللہ وحدہ لا شریک دی توحید دا اعلان کرے گا جب تک غیران دی تردید نہ ہوئے گی جب تک غیران دا رد نہ ہوئے گا جب تک غیر اللہ دی نفی نہ ہوئے گی اس وقت تک تیرا اللہ اللہ کرنا فائدہ نہیں دے گا اس وقت تک تیرا رب رب کرنا فائدہ نہیں دے گا آکھو جی کوئی دلیل پیش کر اے جڑی گل تو آکھی ہے نا اے دی کوئی دلیل پیش کر اللہ ذوالجلال دی قسم دے مکے دے مشرک جنہاں نو ساری دنیا مشرک من دیئے میرے پیغمبر علیہ السلام نے جدوں آکے نبوت دا اعلان فرمایا آپ نے آکھیا قولوا لا الہ الا اللہ مکے دے مشرکاں نے میرے پیغمبر علیہ السلام دی مخالفت شروع کر دی تھی سارا جگ کہندا ہے مکے دے کافر جڑے میرے نبی دے مخالفین سن اور مشرک سن سارے بولو کی سن تسی بھی جاندے ہو کہ نہیں سارا جگ تے کہندا ہے قرآن بھی کہندا ہے میرے نبی دا فرمان بھی کہندا او کوٹ راتا کشن والے ہو تسی بھی جاندے ہو کہ نہیں مکے دے کافر سارے کون سن مشرک سارے بولو کون سن مشرک لات دے پجاری مشرک منات دے پجاری مشرک عزہ دے پجاری مشرک حبل دے پجاری مشرک مورتیاں نو پوجن والے مشرک پتھران نو پوجن والے مشرک 360 بت بیت اللہ دے اندر رکھ کے پوجن والے مشرک اے سارا جگ مند ہے مکے دے کافر میرے نبی دی مخالفت کرنے والے اے سارے مشرک سن پر میرا رب کہندا او مینوں من دے سن رب کہندا مینوں سارے بولو رب کہندا مینوں اچھا میں نے دوستو ایتھے بولن دا رواج کوئی نہیں تاکہ میں انہوں تکلیف نہ دیاں ایویں بار بار پریشان ہو رہے ہیں بھائی بولن دا رواج ہے کہ نہیں ذرا پھر بولو ہاں سارے کہندے نے مکے والے کون سن مشرک رب کہندا مینوں من دے سن رب کہندا مینوں
ماندے سن آکھو گے جی کو دلیل پیش کرو سنو ذرا رب دا قرآن میں تو انو سنانا چاہنا 18واں پارہ رب دے قرآن دا اور سورت دا نام سورہ المومن ہے اللہ دا قرآن سورت المومنون ہے رب دا قرآن اعلان کر دے کہ مکے والے ماندے سن رب نو رب دا انکار نہیں سن کر دے دلیل کی ہے دلیل سنے آجے آوازم دیئے کل من الارض ومن فیہا ان کنتم تعلمون سیقولون للہ قل افلا تذکرون قل من رب السماوات السبع ورب العرش العظیم سیقولون للہ قل افلا تتقون قل من بیدہ ملکوت کل شیء وہو یجیر ولا یجار علیہ ان کنتم تعلمون سیقولون للہ قل فأنا تسحرون رب کہندہ سونیا اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم انہاں کو سوال تے کرو اللہ کی سوال کرا فرمایا انہاں نو آکھو اے مکے دیو مشرکو تے کافرو اے دسو لمن الارض ومن فیہا اے زمین دے جو کچھ زمین دی اندر ہے اے سارا کچھ کدہ ہے انہاں ساریاں چیزاں دا مالک کون ہے آؤ دسو نا زمین کی دیئے دسو نا زمین وچ اگن والے درخت کنے اگائے ہیں دسو نا اے پانی دیاں نیرہ کنے چلائیاں ہیں دسو نا اے سمندر کنے بہائے ہیں دسو نا اے دریا کنے چلائے ہیں اے چاند تے سورج کنے بنائے ہیں اے ستارے کنے چمکائے ہیں اے میرے محبوب پیغمبر انہوں پوچھو زمین اور جو کچھ زمین دی اندر اے فصلیں اگ رہیاں نے درخت اگ رہے ہیں پھل تے پھل اگ رہے ہیں اے سارا کچھ کنے اگایا ہے اگر تو انہوں پتہ تے دسو تے مکے دے مشرک جواب دے نے اندے نے سیقولون للہ فرمایا اے میرے محبوب پیغمبر اے آکھن گے اے سارا کچھ اللہ دے سارا کچھ بولو کی دے اے کون جواب دے رہے ہیں مکے دے مشرک رب نے مشرکین مکہ دا عقیدہ قرآن دے اندر بیان کیتا ہے مشرکین مکہ جواب دے نے زمین اللہ دیئے دریا انہیں بہائے نے ندی نالے انہیں چلائے نے درخت پھل پھول انہیں اگائے نے گندم انہیں اگائی ہے چاول او اگاند ہے اے آج دے کسے نو پوچھ کے بیکھو ہاں او کی آکھے گا بابیاں دا کرم ہے اے تے ولیاں دیا نیتے اوے مکے دے مشرکان دا عقیدہ ہے وے اندے نے زمین اللہ دیئے زمین دے اندر ہر شے رب دیئے اے دا مالک تے خالق اللہ ہے جدو اے جواب دیندے نے نا تے رب اندے اے میرے نبی انہاں نو پھر آکھو قل افلا تذکرون اور جے رب نو مان دے ہو پھر عقل کیوں نہیں کر دے پھر نصیحت کیوں نہیں پکڑ دے پھر سمجھ دے کیوں نہیں اور جیڑا رب سار چیز دا مالک ہے وہ توانو رزق نہیں دے سکتا رزق غیران کو لو کیوں مانگ دے ہو وہ توانو زندگی تے موت نہیں دے سکتا اسی غیران کو لو سوال کیوں کر دے ہو ایک کافران دا عقیدہ مشرکین مکہ دا عقیدہ رب نے کی دسی ہے وہ آندے نے سیقولون للہ اے سارا کچھ اللہ دے فرمایا سونیا کو اور سوال کرو نہ کرو اللہ کیڑا سوال فرمایا قل من رب السماوات السبع ورب العرش العظیم محبوب جی انہوں پوچھو اے تے زمین دی گل سی نا ستا آسمانہ دا مالک کون ہے ستا آسمانہ دا رب کون ہے عرش عظیم دا مالک کون ہے اگر پتا جائے تے
دسو ہاں تے مشرکین مکہ کو جواب دیندے نے آندے نے سایقولون للہ ستے آسمان بھی اللہ دے نے اے آسمان تے جو کچھ بھی اللہ دے عرش عظیم دا مالک بھی اللہ ہے رب آندے نے اے میرے نبی پھر انہاں نو جواب دیو قل افلا تتقون اور جے من دیو ستا آسمانہ دا رب بھی اللہ ہے عرش عظیم دا رب بھی اللہ ہے پھر ڈر دے کیوں نہیں پھر اللہ نال شرک کیوں کر دے ہو انہیں ایک اور سوال محبوب جی انہاں کو پوچھو فرمایا کل من بیدہی آج را سوال نہ دھیان نال سنیا جے کل من بیدہی ملکوت کل شیء وہو یجیر ولا یجار علیہ ان کنتم تعلمون اے میرے محبوب پیغمبر علیہ السلام جی انہاں کو پوچھو من بیدہی ملکوت کل شیء ہر چیز دیاں ملکیتاں کدے ہاتھ وچ نے ایدہ دوجے لفظاں معنی پتہ کی بنے گا اس کائنات دا مختار کل کون ہے اس کائنات دا مختار کل کون ہے کنہ نو سوال ہو رہا مشرکین مکہ نو من بیدہی ملکوت کل شیء کائنات دے اندر جو کچھ بھی ہے زمین آسمان ہے سورج چاند ستارے نے فرشتے نے انسان نے جنات نے مرد نے عورتاں نے مخلوقات نے حیوانات نے جماعتات نے نباتات نے جو کچھ بھی اس کائنات دے اندر ہے من بیدہی ملکوت کل شیء ہر چیز دا مالک کون ہے ہر چیز دا اختیار کی دے ہاتھ ویچے مختار کل کون ہے تے جواب کون دے آمدے نے سایقولون للہ اے محمد صلی اللہ علیہ وسلم آسمانہ دا مالک بھی اللہ زمینہ دا مالک بھی اللہ دریاواں دا مالک بھی اللہ نہراں دا مالک بھی اللہ بارشاں بھی اوہی پاند ہے دھوپاں بھی اوہی لاند ہے ہواواں بھی اوہی چلاند ہے ہنیریاں بھی اوہی لگاند ہے اے میرے نبی زندگی دا مالک بھی اوہی ہے موت دا مالک بھی اوہی ہے عزت دا مالک بھی اللہ ہی ہے ذلت دا مالک بھی اللہ ہی ہے اے سارا کچھ اللہ دا ہی ہے اے کون کہہ رہے ہیں مشرکین مکہ سارے بولو کون کہہ رہے ہیں مشرکین پھر بھی اسی آنے ہاں مشرک نے پھر بھی اسی آنے ہاں کون نے مشرک نے کافر نے قرآن دا ایک اور مقام فرمایا سونیا انہاں کو ایک سوال تے کرو اللہ کیڑا سوال فرمایا انہوں نے پوچھو امن یرزقکم من السماء والارض امن یملک السمع والابصار فرمایا سونیا انہوں نے پوچھو کہ رزق آسمانہ تو انو کون دیندے زمین تو انو رزق کون دیندے تو آٹے کنہ دا مالک کون ہے تو آٹی بصارت دا مالک کون ہے اکھوئی ویکھن دی طاقت کنے دیتی ہے کنی سنن دی طاقت کنے دیتی ہے دلوں سوچن دی طاقت کنے دیتی ہے رات وچو دن کون کٹ دے دن وچو رات کون کٹ دے رزق آسمان تو کون دیں دے زمین تو رزق کون اگام دے فرمایا سونیا جدو تسی انہاں نو پوچھو گے اے آکھن گے سارا کچھ اللہ ہی کر دے کون کر دے سارے بولو کون کر دے اللہ کر دے پھر بھی اسی آنے ہاں مشرک نے پھر بھی اسی آنے ہاں مشرک نے پھر بھی اسی آنے ہاں کافر نے اللہ اور اسی توحید سمجھنا چاہنے ہاں رب اپنے قرآن نال سانو سمجھا اپنے نبی دی حدیث نال سانو سمجھا یہ تے مشرک مکہ دا بھی عقید ہے یہ سارا کچھ اللہ دے رب پھر بھی مشرک نے فرمائے تھے ہی بس نہیں او حج بھی کر دے سن عمرے بھی کر دے سن اللہ حج بھی کر دے سن فرمایا ہو جدو حج کر دے سن پتہ کی ہم دے سن لبیک اللہم
لبیک لا شریک لک لبیک. اللہ آندے سن، فرمایا آندے سن اللہ حاضر سی، اے اللہ اسی حاضر تیرا کوئی شریک نہیں. ربا جدوں اے آندے سن اسی حاضر تیرا کوئی شریک نہیں، تے پھر بھی اسی آنے ہم مشرک نے، پھر بھی تم آکھی ہے کافر نے. ربا کیوں آکھی آئی؟ فرمایا لے ہن جواب سن. انہاں نو اختلاف سی کا دینا لا الہ، سارے بولو لا الہ. میرے نبی نے کیا کہ دے قولو لا الہ الا اللہ. اوے اللہ نو من دیو، اے آہو جی مننے ہاں. فرمایا پھر غیران دی نفی کر دیو، پھر غیران دی نفی کر دیو. لات دی نفی کر دیو، منات دی نفی کر دیو، عزا دی نفی کر دیو، حبل دی نفی کر دیو. بیت اللہ دے 360 جڑے خدا تساں بنائے نے انہاں دی نفی کر دیو. صفا مروہ دیاں پہاڑیاں تے جڑے بت رکھے جے انہاں دی نفی کر دیو. مٹی دے بنائے ہوئے بتاں دی نفی کر دیو، لکڑی دے بنائے ہوئے بتاں دی نفی کر دیو. اے جڑے رب تو علاوہ غیر اللہ دی تسی پوجا کر دیو اے دی نفی کر دیو. اولیاء اللہ دی پوجا دی نفی کر دیو. مینا مٹی دے پتھراں دیاں مورتیاں دی پوجا دی نفی کر دیو. قولوا لا الہ الا اللہ. اگو نا جواب پتہ کی دیتا؟ آمدن محمد صلی اللہ علیہ وسلم. یہ تے گل ٹھیک ہے اللہ ہے وے سارا کچھ اللہ ہی کر دے، پر آج جڑی نفی تو کرا رہے ہیں نا اے ساڑے کول ہوندی نہیں. تے پھر جدو حج کر دیو اودوں کیوں مان دیو لبیک اللہم لبیک؟ پر اگلے جڑے لفظ نے نا وہ بھی سمجھو. اے آندے سن ربا اسی آ گیا، اسی حاضر ہو گیا، تیرا کوئی شریک نہیں سوائے او دے تو جنوں تو اپنا وزیر مشیر بنایا ہے، جنوں تو اپنا جناب اپنا نائب بنایا ہے. اللہ ساڑیاں اینا اگے اینا دیاں تیرے اگے، اسی اینا اگے اے تیرے اگے پہنچان دینے. تے قرآن دی اندر لکھی ہے جدو اینا مشرقین مکہ نو پوچھیا جاندہ اوہ تسی اینا دی مورتیاں دی پوجا کیوں کر دیو، اینا دے سامنے سجدے کیوں کر دیو، اینا دے سامنے متھے کیوں ٹیک دیو؟ کہ پتہ جواب کی آندے ما نعبدہم الا لیقربونا الاللہ زلفا. آندے جواب دیندے نے اسی تے اینا دی عبادت تاں کرنے ہاں، اسی آنے ہاں ساڑی اینا گے اینا دی رب گے، ساڑی رب سندا نہیں، اینا بزرگاں دی موڑدا نہیں، اسی اینا گے اے رب گے ساڑی پہنچا دیندے نے. اس واسطے اسی اینا دے نامہ دے جانور بھی ذبح کرنے ہاں، اینا دے سامنے متھے بھی ٹیکنے ہاں، اینا دے سامنے رکوع بھی کرنے ہاں، اینا دے سامنے سجدے بھی کرنے ہاں، اسی اینا نو راضی کرنے ہاں. اے ساڑی رب تک بات پہنچا دیندے نے، پھر رب ساڑے تے راضی ہو جاندے. میرے رب نے فرمایا اے کفر ہے، اے بولو شرک ہے، سارے بولو اے کیے شرک ہے. رب دسنا ہے جاندے او مکہ دے مشرک مینو من دے سن پر کلا نہیں سن من دے، مینو رب من دے سن پر وعدہ لا شریک نہیں سن من دے، مینو اللہ من دے سن پر وعدہ لا شریک نہیں سن من دے. اونا دا خیال ہے سی اولاداں رب وی دیندے بابے وی دے لیندے نے، عزتاں ذلتاں دا مالک رب وی ہے، بزرگ بھی ڈھول آ لیندے نے. اے جناب اولاداں رب وی دیندے بزرگ بھی دے سکتے نے، نفع نقصان دا مالک اللہ بھی ہے، اب بزرگ بھی بڑا کچھ کر سکتے نے. آ خوشی دے سکتے ہے، فلانا بابا غمی دے سکتے ہے، فلانا بابا فصلان دے سکتے ہے، فلانا بابا فصلان اجاڑ سکتے ہے، فلانا بابا نفع دے سکتے ہے، فلانا بابا نقصان دے سکتے ہے. اور پتہ لگا مشرقین مکہ دا عقیدہ ایسی رب ہے اللہ ہے پر کلا نہیں، اور رب تو علاوہ ہورانو بھی مشکل کشا مندے، حاجت روا مندے، داتے مندے، غوث اعظم مندے، مشکلہ دور کرنے والے مندے، نفع نقصان دا مالک مندے. رب نے آکیا چونکہ تسی منو کلا نہیں مندے اس واسطے میں تواڈے مننو تسلیم ہی نہیں کرتا. اللہ تو کی میں تسلیم کرے گا؟ فرمایا انج جی میں کروانا چاہنا ربا کی میں
व इलाहुकुम इलाहुम वाहिद ला इलाहा इल्ला हुवर रहमानुर रहीम। और दुनिया जहान दियो लोगो तुहाडा इला इक्को ही है। जिन्ना दा है गज के बोलो तुहाडा इला, जिन्ना दा है जरा आवाज कटो हाँ तुहाडा इला। जेड़ा ना बोलेगा तो मतलब है उन्हें होर भी को रखे है। तुहाडा इला इक्को ही है। ला इलाहा इल्लाहू ओदे तो सिवा कोई माबूद नहीं। ला इलाहा इल्लाहू ओदे तो सिवा कोई इला नहीं। अल्लाह माबूद जड़ा इक्को ही है कायनात के अंदर। वो कौन है? फरमाया हुवा रहमानुर रहीम। ओ आवे जेड़ा रहमान भी है रहीम भी है। अल्लाह ने किमें पता लगेगा रहमान ते रहीम कौन है? फरमाया पढ़ बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर्रहीम। रब दस रहा है रहमान अल्लाह है, रहीम अल्लाह है और अल्लाह ही इस कायनात दा कल्ला माबूद है। रब तो इलावा कोई इबादत दे लायक नहीं। जब तक ए अकीदा नहीं होएगा उस वक्त तक तेरा कलमा पढ़न दा कोई फायदा नहीं होएगा। तेरा कलमा पढ़ना बेकार है जब तक तू अल्लाह नू वहदहू ला शरीक नहीं मानदा। मैं एक शहर क्रॉस करके तुहाडे तक पहुंचिया जिन्हों राई विंड कहंदे ने। उथों दे जेड़े भाई साडे मुसलमान मुबल्लिगीन जिदों निकलदे ने ना ते फिर लोकां नू सब तो पहली दावत पता की देंदे ने? अगर इत्थे कोई उन्हां भाइयां जो मौजूद है तो मेरी तस्दीक करेगा। सब तो पहले उन्हां दी दावत हुंदी है भाई अपना कलमा सीधा कर लो। अपना क्यों जी इंदियां ने की कर लो? अपना कलमा सीधा कर लो। एक बारी मैनू भी एक भाई आंदे ने साडे कोल आए, आंदे ने जनाब अपना कलमा सीधा कर लो। मैंने कहा जी करवाओ। हाँ जी पढ़ान लगे बनाते ने पढ़ो अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह वहदहू ला शरीका लह व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहू व रसूलुहू। मैं क्या बुजुर्गों होने दा तर्जमा भी करो, एदा माना भी करिए ताकि कलमा जरा सीधा हो जाए। गल टुर पई ते मैनू आंदे ने आपने कितना चिल्ला लगाया हुआ है? मैंने कहा पूरे 8 साल लगाया हुआ है। इसीलिए आपको कलमा सीधा है। मैंने कहा अल्हम्दुलिल्लाह जिन्ना को कलमा अहले हदीस दा सीधा कायनात च किसे दा सीधा है ही नहीं। और साडा कलमा की है? ला इलाहा कोई अल्लाह तो सिवा दाता। कलमे दा माना करो ना, डरदे कानू? कोई अल्लाह तो सिवा दाता, कोई अल्लाह तो सिवा गौसे आजम, कोई अल्लाह तो सिवा फरियाद रस, कोई अल्लाह तो सिवा मुश्किल कुशा, कोई अल्लाह तो सिवा हाजत रवा, कोई अल्लाह तो सिवा औलादा देने वाला, कोई अल्लाह तो सिवा बेड़ियां पार लगाने वाला, कोई अल्लाह तो सिवा नफा देने वाला, कोई अल्लाह तो सिवा नुकसान देने वाला। ला इलाहा इल्लल्लाह और ला इलाहा इल्लल्लाह दे आखन कारण और इला न कोई और ला इलाहा दे आखन कारण। तर्जमा सुन लो, अपने कलमे सीधे कर लो, एक तालब इल्म खोलो। ला इलाहा दे आखन कारण और इला न कोई इल्लल्लाह दे आखन कारण। इको माबूद किन्ने? इको माबूद की तोई मुहम्मदुर रसूलुल्लाह दे आखन कारण तेरे दिल दा कुफर के होई। जे कलमा पढ़ के कबराई पूजे ओ बदबख्ता, जे कलमा पढ़ के कबराई पूजे तेरा बेड़ा ही डूब गयोई। पढ़ लो ला इलाहा। ए जड़ा कलमे ना तौहीद वाला रब नू बड़ा ही प्यारा जे, बशर्ते के बंदे दी तौहीद सही होवे, बशर्ते के बंदा इस कलमे दे उत्ते पूरा उतरदा हो
ہووے رب ذوالجلال دی قسم ہے اللہ نو ایک کلمہ بڑا ہی پسند ہے آکھو کہ کو دلیل پیش کر حدیث صحیح بخاری دی ہے میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے قیامت دا دن ہوئے گا رب نے ترازو لگایا ہوئے گا اعمال نامے تول رہے ہوں گے ایک آن والا آئے گا او دیاں نیکیاں دا پلڑا بھی رکھ دیتا جائے گا برائیاں والے رجسٹر بھی پلڑے دے اندر رکھ دیتے جان گے جدو انہوں تولیا جائے گا نا تے نیکیاں کٹ جان گیاں برائیاں ود جان گیاں برائیاں والا پلڑا بھاری ہو جائے گا نیکیاں والا ہولا پہ جائے گا دعا کر اللہ مینو توانو قیامت والے دن دی شرمندگی تو محفوظ فرما لے رب سانو قیامت والے دن دی ذلت اور رسوائی تو محفوظ فرما لے اے جدو نیکیاں لا پلڑا ہولا پہ جائے گا نا بندہ پریشان ہو جائے گا بندے دے پسینے چھٹ جان گے اے ہون کی بنے گا سیدھا نظر پہ آمدہ کہ ہون میں جہنم میں جانا ہے میریاں نیکیاں کٹ گئیاں برائیاں ود گئیاں تے رب اپنے بندے دی حالت ویکھن گے نا تے اللہ فرمان کے میرے بندے پریشان نہ ہو آج تیرے نال عدل انصاف ہوئے گا تیرے نال ظلم تے زیادتیاں نہیں ہون گیاں اے میرے فرشتیوں جاؤ نا اتنیاں نیکیاں والا پلڑا ذرا چھان مارو ہو سکتا ہے کوئی اور نیکی مل جائے فرشتے جاندے نے نیکیاں والا پلڑا پھول دینے ایک پرچی ایک بتاکا انہاں نو مل جاندی ہے لے کے آ جاندے نے عرشاں والیا ربا اے پرچی سانو وچوں مل گئی ہے تے اے بندہ ویندا پیا ایک پرچی مل گئی ہے تے دل وچ خیال آیا ہے اینے رجسٹر پے نے تے اینے رجسٹراں نال گل نہیں بنی ایک پرچی والا ایتھے کی کرے گی اللہ فرمان گے اے میرے فرشتیو اے پرچی نو نیکیاں والے پلڑے دے اندر رکھ دیو پلڑے دے اندر رکھ دیتا جائے گا جدو اس نیکی نو اس پرچی نو نیکیاں والے پلڑے دے اندر رکھیا جائے گا اے پلڑا بھاری ہو جائے گا برائیاں والا اٹھ جائے گا پلڑا نیکیاں والا بھاری ہو جائے گا برائیاں والا اتاں اٹھ جائے گا ہولا پہ جائے گا تے میرے پیغمبر علیہ السلام فرما پتا جی اس پرچی دے کی لکھی ہے اللہ تے نبی کی لکھیا ہوئے گا فرمایا ہوتے تے لکھیا اشہدو اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمد عبدہ ورسولہ وہ اس پرچی تے لکھئے اس بندے دے کھاتے وچ بڑے گناہ نے اس بندے دے کھاتے وچ بڑے جرم نے اس بندے دے کھاتے وچ بڑیاں خطاماں نے اس بندے دے کھاتے وچ بڑے اعمال بد نے پر چونکہ انہیں جمن تو لے کے مرن تک میرے نال کسے نو شریک نہیں بنایا لا الہ الا اللہ وچ فرق نہیں پایا میرے تو علاوہ کسے نو حاجت روا نہیں بنایا مشکل کشا نہیں بنایا داتا نہیں بنایا گنج بخش نہیں بنایا فیض عالم نہیں بنایا غوث اعظم نہیں بنایا فریاد رس نہیں بنایا بیڑیاں ڈوبن تارن والا نہیں بنایا رزق دین کھون والا نہیں بنایا انہیں جدو بھی اپنا ہاتھ پھیلایا ہے میرے اگے پھیلایا ہے جدو بھی منگی ہے میرے کولو منگی ہے جدو بھی انہیں پکاری ہے مینوں پکاری ہے چونکہ انہیں میرے نال کسے نو شریک نہیں بنایا مینوں دی توحید ایڈی پیاری ہے رب فرماندے نے میرے بندیا میں تیری توحید دی برکت نال میں تیرے سارے گناہ معاف کر دیتے نے جا میری جنت وچ داخل ہو جا پڑھو لا الہ اچھی پڑھو سارے لا الہ اوے آج کلمے اپنے سدھے کر لو اپنے کلمے دا معنی سمجھ لو رب تو علاوہ کوئی عبادت دے لائق اگر اے توحید تیری بن گئی اگر تینو کلمے دا معنی صحیح آ گیا تیرا عقیدہ کلمے دے مطابق صحیح بن گیا رب ذوالجلال دی قسم تیرے دنیا دے بیڑے بھی پار تیری آخرت دے بیڑے بھی پار ہو جان گے حدیث میں چاہندہ ہے مشکات روایت موجود ہے میرے تے تواڈے پیغمبر جناب محمد
محمد اچیا کو صلی اللہ علیہ وسلم فرماندے نے حدیث قدسی ہے نبی پاک فرماندے نے اللہ نے فرمایا ہے اگر میرا بندہ زمین تو لگ کے آسمان تک نیکیاں ہی نیکیاں لے کے آ جائے زمین تو لگ کے آسمان تک نمازیں ہی نمازاں لے کے آ جائے روزے ہی روزے لے کے آ جائے حج ہی حج لے کے آ جائے عمرے ہی عمرے لے کے آ جائے زکاتاں ہی زکاتاں لے کے آ جائے صدقے ہی صدقے لے کے آ جائے طواف بیت اللہ لے کے آ جائے حجر اسود نو چومنا لے کے آ جائے ساریاں نیکیاں زمین تو لگ کے آسمان تک لے کے آ جائے اگر انہاں نیکیاں دی اندر میرے نال کسے نو شریک بنایا ہویا میں ساریاں نیکیاں پھوک دیاں گا ولا ابالی منو پچھن والا کوئی نہیں نعرہ تکبیر مسلک الحدیث شان مصطفیٰ میں ساریاں نیکیاں پھوک دیاں گا منو پچھن والا کیویں پھوک دیاں گا جے میرے نال شرک کیتا ہویا ساریاں نیکیاں برباد کر دیاں گا ان حدیث دا اگلا حصہ نبی پاک فرماندے نے اگر زمین تو لگ کے آسمان تک خطاوائیں خطاوہ لے کے آ جائیں گناہیں گناہ لے کے آ جائیں جرم ہی جرم لے کے آ جائیں پر انہاں گناہاں دی اندر میرے نال شرک نہ کیتا ہویا انہاں خطاواں دی اندر میرے نال شرک نہ کیتا ہویا انہاں جرماں دی اندر میرے نال کسے نو شریک نہ بنایا ہویا اگر شرک والا جرم نہ ہویا زمین تو لگ کے آسمان تک تو خطامہ لے کے آ جا اگر انہاں دی اندر شرک نہ ہویا میں تیرے سارے گناہ معاف کر کے جنت دا داخلہ دے دیاں ولا ابالی تا میں نو پچھن والا ہی کوئی نہیں آئی لا الہ الا اللہ دا مل پہ رہا رب نو اپنی توحید ایڈی پیاری ہے اللہ اندے تو میرے نال کسے نو شریک نہ بنا تو میرے نال کسے نو ساجی نہ بنا مینو وحدہ لا شریک من کے تو دنیا تو آ جا میں تیرے سارے گناہ معاف کر کے جنت دا داخلہ عطا فرما دیا نعرہ تکبیر مولانا حنیف ربانی صاحب اہلا و سہلا و مرحبا ربانی صاحب ماشاءاللہ تشریف لے آئے نے تے میں دو چار کلمے بیان کر کے تے انشاءاللہ اجازت چاہنا حضرات توجہ فرمانا میں بات کی کر رہی ہوں رب آمدہ جے شرک نہ ہویا جے شرک بولو اچھی بولو ربانی صاحب نو بیک کرے تو انہوں جوش چڑھنا چاہیے تھا تسی اگے بھی ہوش ہون رہے ہو اچھی بولو جے شرک نہ ہویا تے میں سارے گناہ معاف کر دیا میں نو پچھن والا اور قرآن آندہ نا اعلان کرتا ہے ان اللہ لا یغفر ان یشرک بہی ویغفر ما دون ذالک لمن یشاء ومن یشرک باللہ فقد افترا اسما عظیما اللہ فرماتے ہیں میرے بندیا سن لے میرا اعلان سن لے اگر تو شرک نہ کریں گا میں چاہاں تے تیرے سارے گناہ معاف کر دیا میں چاہاں تے شرک تو علاوہ تیرے سارے جرم معاف کر دیا لیکن یہ تو شرک کرتا دنیا تو آ گیا یہ تو رب تو علاوہ ہو رانو پکار دا دنیا تو آ گیا یا علی مدد دے نعرے لگاندہ دنیا تو آ گیا یا رسول اللہ مدد دے نعرے لگاندہ دنیا تو آ گیا یا پنجتن پاک کہندہ دنیا تو آ گیا یا غوث آدم پیر عبدالقادر جلانی کہندہ دنیا تو آ گیا اگر تو میرے تو علاوہ کسے اور نو پکار دا دنیا تو آ گیا کسے اور کو لو مدد مانگ دا دنیا تو آ گیا میں رب اعلان کر رہا تیریاں نمازاں جنیاں مرضی ہون تیرے روزے جتنے مرضی ہون تیریاں زکاتاں جتنیاں مرضی ہون تیرے اعمال صالحہ جتنے مرضی ہون یہ تو شرک کردہ دنیا تو آ گیا میں تینوں معاف نہیں کرانگا جہنم دا ایندھن بنا دے واگا ایک قرآن ہے رب دا قرآن قصہ کہانی نہیں کوئی حقائق نہیں کسے مولوی دا قول نہیں اللہ دا قرآن ہے رب دے قرآن دا پنجواں پارا ہے اللہ منو توانو قرآن دی سمجھ عطا فرما دے اور یہ توحید میری تیری صحیح ہو گئی اللہ نال کسے نو شریک نہ بنایا ہویا
تے دنیا چ بھی بڑے فائدے نہیں آخرت چ بھی بڑے فائدے اب ویکھنا رب نو توحید اپنی کنی کو پیاری ہے ایک سورت ہے سورہ اخلاص سورت دا نام کی ہے سورہ اخلاص سارے نو آمدی ہونی ہے انشاءاللہ تسی کو ملک پاکستان دے وزیر تھوڑے ہو کہ تانوں سورت اخلاص نہ آمدی ہوے ساڈے وزیراں نو نہیں آمدی تانوں انشاءاللہ آمدی ہونی ہے پڑھو قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد اس سورت دی نا فضیلت پتہ کنی ہے بڑی مشہور روایت ہے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا ہے جیڑا بندہ ایک واری سورہ اخلاص پڑھدا ہے اللہ انہوں 10 پاریاں دا اجر عطا فرما دیندا ہے قرآن دے 10 پارے پڑھن دا جیڑا بندہ 2 واری سورہ اخلاص پڑھدا ہے اللہ 20 پارے پڑھن دا اجر عطا فرما دیندا ہے جیڑا بندہ 3 واری سورہ اخلاص پڑھدا ہے اللہ قرآن دے 3 پارے پورا قرآن پڑھن دا اجر عطا فرما دیندا ہے پتا جی سورت دی اینی فضیلت کیوں ہے وہ ذرا دا ترجمہ پڑھو تانوں پتہ لگے دی فضیلت کیوں ہے ترجمہ کیے قل هو اللہ احد اے میرے نبی کہہ دیو اللہ ایک ہی ہے هو اللہ احد بولو اللہ اور گج کے بولو اللہ کوئی اودا شریک نہیں اللہ ایک ہی ہے اللہ الصمد او بے نیاز ہے کسے دا محتاج نہیں کسے دا ضرورت مند نہیں انہوں کسے دی پرواہ نہیں او کلا غنی ہے ساری دنیا او دی فقیر تے محتاج ہے اللہ الصمد اللہ بے نیاز ہے لم یلد ولم یولد نہ او دی کوئی اولاد ہے نہ او دے ماں پیو نے او ماں پیو تو بھی پاک ہے او اولاداں تو بھی پاک ہے اللہ نے اس صورت دے اندر یہودیاں دا رد کر دیتے عیسائیاں دا رد کر دیتے مشرکین مکہ دا رد کر دیتے ساری دنیا دے اونا مشرکان دا جڑے اللہ دی اولاد مندے نے یا رب دے وچوں کسے چیز نو نکال دینے کوئی نور من نور اللہ کہندے کوئی ابن اللہ کہندے کوئی عزیر ابن اللہ کہندے کوئی مسیح ابن اللہ کہندے کوئی ملائکہ نو بنات اللہ کہندے کوئی کسے نو نور من نور اللہ کہندے رب نے سب دی نفی کر دیتی ہے لم یلد ولم یولد نہ رب کسے وچوں نکلے ہے نہ اللہ دے وچوں کوئی شے نکلی ہے لم یلد ولم یولد نہ او دے وچوں کوئی شے نکلی ہے نہ رب کسے وچوں نکلے ہے ولم یکن لہ کفوا احد او دی برابری کرن والا ہے ہی کوئی نہیں او دے برابر کھلون والا ہے ہی کوئی نہیں نہ کوئی نبی نہ کوئی ولی نہ کوئی امام نہ کوئی پیر نہ کوئی پیغمبر نہ کوئی زندہ نہ کوئی مردہ نہ کوئی انسان نہ کوئی جن نہ کوئی فرشتہ اور کوئی بھی رب دے مد مقابل کھڑا نہیں ہو سکتا لم یکن لہ کفوا احد ہر قسم دیاں برابریاں تو رب پاک ہے او دے برابر کوئی شے نہیں اے اللہ دی توحید او کلے ایک کے بے نیاز ہے نہ او دے وچوں کچھ نکلی ہے نہ او کسے دے وچوں نکلی ہے نہ او دے برابر کوئی کھڑا ہو سکتا ہے اللہ نو اے توحید ایڈی پیاری لگی ہے رب آندا ہے تو 3 واری میری اس توحید دا اقرار کر میں پورا قرآن پڑھن دا ثواب دے دے وہاں ایک صحابی میرے پیغمبر علیہ السلام نے نا انہاں نوں کسے ساتھیاں دے نال بھیجیا کسے مقام دے وہ نماز پڑھاندے امیر بنا کے بھیجیا لشکر دا نماز پڑھاندے نے نا تے جیڑی بھی نماز قرات والی پڑھاندے نے جتھوں مرضی قرات کردے نے تے رکوع جان تو پہلا نہ پڑھدے نے بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد پہلی رکعت دے اندر بھی سورہ اخلاص دوسری رکعت دے اندر بھی سورہ اخلاص بار بار سورہ اخلاص صحابہ میرے نبی کو لائے آندے نے محبوب جی انہوں پوچھو کہ سورت اخلاص ہر رکعت جو پڑھ دے یہ انی سورت اخلاص کیوں پڑھ دے فرمایا تسی انہوں پوچھو کیوں پڑھنا ہے بھائی سوال کیتا گیا بھائی انی سورت اخلاص ہر رکعت جی پڑھی ہے انہیں کیوں پڑھنا ہے آندہ ہے ایدی اندر اللہ دی توحیدیاں گلہ نے ایدی اندر رب دیاں صفتاں نے ایدی اندر رب دی وحدانیت دا اعلان ہویا ہے اس واسطے منو اس سورت نال بڑا پیار ہے چونکہ دے میں اللہ دی توحید دا تذکر ہے منو اس سورت نال بڑا پیار ہے اس پیار دی
دی وجہ تو میں پہلی رکعت وچ بھی سورہ اخلاص پڑھنا دوجی وچ بھی سورہ اخلاص پڑھنا بار بار سورہ اخلاص پڑھنا مینوں ایدی توحید والیاں گلاں دی وجہ تو اس نال بڑا پیار ہے نبی پاک نو دسیا گیا محبوب جی او تے اے گل آندا ہے فرمایا اونوں کہو خوش ہو جا تو رب دی توحید دی وجہ تو اس صورت نال پیار کرنا ہے عرش والا عرشاں تے بیٹھا تیرے نال پیار کردا ہے اے اگر توحید میری تیری صحیح ہو جائے اے مل پیندا ہی پر توحید صحیح ہونی چاہیے اے نہیں اللہ بھی شفا دیندا ہے بابے دا توحید بھی بڑا کم کر جاندا ہے اللہ بھی پتر دیندا ہے سلطان باؤ دی تریک بھی جے پتر ڈگ پوے تے تی جے بیر ڈگ پوے تے پتر انا للہ و انا الیہ راجعون اے جدوں اے ہو جی گل کوئی کرے نا ان کو پڑھ ہم والا لا الہ ان کا کلمہ سیدھا کرو اللہ دے بندے کلمہ صحیح کر کلمے دا تقاضا ہے وے رب تو علاوہ نہ کوئی پتر دے سکتا ہے نہ کوئی تی دے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناسا ویجعل من یشاء عقیما انہو علیم قدیر او کئیانو رب اتنا دیوے او بس بس کرن زبانوں تے کئیانو رب کچھ نہ دیوے او خالی جان جہانوں لا الہ الا اللہ دا معنی ہے بے رب تو علاوہ کوئی اولاد بھی بولو دے سکدا اللہ تو علاوہ کوئی بیماری تو شفا بھی دے سکدا رب تو علاوہ کوئی صحت بھی بولو دے سکدا اللہ تو علاوہ کوئی رزق بھی دے سکدا رب تو علاوہ نفع نقصان دا کوئی مالک بھی بولو ہو سکدا اللہ تو علاوہ کوئی عزت ذلت دا مالک بھی بولو ہو سکدا اور رب نو اے توحید ایڈی پیاری ہے قرآن دے اندر ایک آیت آئی ہے میرے پیغمبر جناب محمد اچھی آنکھو ذرا صلی اللہ علیہ وسلم حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ میرے نبی دے صحابی نے آپ فرماندے نے ابی ذرا دس ہاں قرآن دی سب تو عظیم آیت کیڑی ہے حضرت ابی رضی اللہ تعالی عنہ فرماندے نے محبوب جی مینوں تے سمجھ آئی ہے کہ قرآن دی سب تو عظیم آیت آیت الکرسی ہے کیڑی سارے بولو کیڑی اچھی بولو ہمالا کیڑی جے میں آکھاں کنو کنو آؤندی ہے تے آؤندی تھوڑے انہوں ہونی ہے اللہ سارے انہوں اللہ کرے سارے انہوں آ جائے کہو آمین ہاں جی آج دم درود لوکی کئی کروان ہوندے نے نا انہوں آکھیے نا بھائی آیت الکرسی راتی پڑھ کے سونی اے مولوی جی پوتنے بڑے نظر ہوندے نے راتی کالیاں کالیاں شیوان نظر ہوندیاں نے اینج جی میں اتے کوئی چڑھ کے بہ گیا مولوی جی پار بڑا پیا ہے میں کہا راتی آیت الکرسی پڑھ کے آخری کول پڑھ کے سویا کرو تے میں کہا آیت الکرسی پڑھ دیو اے نہیں کوئی نہیں پڑھ دے میں کیوں نہیں پڑھ دے اے مولوی جی اصل وچ اوندی کوئی نہیں آیت الکرسی میں کیا اتوں وے کے پڑھ لیا کرو قرآن تیسرے پارے جو لکھی ہے ٹھلا جا منہ کر کے دینے مولوی جی قرآن بھی نہیں پڑھنا ہوندہ میں کیا مسلمان دے کری جمعے ہو نا مسلمان دی اولاد دی ہو نا اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ آیت الکرسی نہیں ہوندی قرآن نہیں پڑھنا ہوندہ میرے پیغمبر فرماندے نے بھائی دس سب تو عظیم آیت کیڑی ہے محبوب جی آیت الکرسی تے میرے نبی نے ہاتھ مار کے فرمایا اللہ تینوں تیرا علم مبارک کرے یعنی میرے نبی نے تصدیق کر دی تھی کہ آیت الکرسی ہی سب تو عظیم آیت ہے اچھا اس آیت الکرسی نو اللہ نے سب تو عظیم آیت میرے نبی نے فرمایا ہے کیوں فرمایا بلا کیونکہ اے دی اندر بھی رب دی توحید ایسی بیان ہوئی ہے کہ شاید کسے دوجی آیت جو بیان ہی نہ ہوئی ہوئے اللہ لا الہ الا هو الحی القیوم
لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم۔ ਇਹਦਾ ਤਰਜਮਾ ਅਗਰ ਤੁਹਾਨੂੰ ਅੱਲਾਹ ਤੌਫੀਕ ਦੇ ਤੇ ਪੜਿਆ ਜੇ ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਲੱਗੇ ਕਿ ਆਇਤਲ ਕੁਰਸੀ ਦੇ ਅੰਦਰ ਰੱਬ ਨੇ ਆਖਿਆ ਕੀ ਹੈ, ਦੱਸਿਆ ਕੀ ਹੈ। ਅੱਲਾਹ ਦੀ ਇਤਨੀ ਅਜ਼ੀਮ ਤੌਹੀਦ ਇਹਦੇ ਚ ਬਿਆਨ ਹੋਈ ਹੈ ਔਰ ਰੱਬ ਨੂੰ ਇਹ ਤੌਹੀਦ ਏਡੀ ਪਿਆਰੀ ਲੱਗਦੀ ਹੈ। ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने, आप फरमाते ने जेड़ा बंदा राती आयतल कुर्सी पढ़ के सौंदा है सारी रात अल्लाह ओदी हिफाजत वास्ते फरिश्ता ओदे सराने खिलार देंदा है। नारे तकबीर मसरक कलादीर। मेरे पैगंबर ने फरमाया हर नमाज फर्ज तो बाद जेड़ा आयतल कुर्सी पढ़दा है अगर ओदा अकीदा ईमान आयतल कुर्सी दे मुताबिक दुरुस्त है फरमाया ओदे ते जन्नत दे दरमियान फर्क है ते सिर्फ कादा है मौत दा। एतल मरेगा एतल रब जन्नत दा दाखला अता फरमा देगा। ए आयतल कुर्सी दी इन्नी अजमत क्यों है? क्योंकि इहदे च रब दी तौहीद बयान होई है।